بندہ انسان دے سجے مونڈے تے بھی ایک فرشتہ مقرر کیتا ہے کھبے مونڈے تے اللہ دی ذات نے ایک فرشتہ مقرر کیتا جے ذرا توجہ دے نال میری گل سنیا جے مسند اسٹیج میری عظیم شخصیت محترم المقام حضرت علامہ مولانا مفتی یونس چشتی صاحبی سیدہ مجدہو تشریف فرمانے میری اسٹیج دی زینت علامہ صابر صاحبی تشریف فرمانے حافظ صاحبی تشریف فرمانے بڑی ذمہ داری دینا میں اپنی حاضری مسکین بن کے خالق کائنات دی برگاہ دے اندر پیش کر کے اپنے واسطے تے تواڈے واسطے مرن والے واسطے نیت لے کے آیا ہوں میرا بولنا تواڈا سننا نجات دو تے بخشش دا ذریعہ بن جاوے میں پہ آکھنا ہر انسان دے مونڈیاں دے اوتے دو فرشتے مقرر کیتے گئے نے ایک فرشتہ نیکیاں لکھدا ہے تے دوجا فرشتہ برائیاں لکھدا ہے بندہ خدا جدوں برائیاں کردا ہے تے برائیاں لکھن والا فرشتہ برائی یعنی گناہ لکھنا شروع کر دیندا ہے اے نیکی والا فرشتہ بالکل چپ کر کے بیٹھ جاندا ہے حکم آ جاندا ہے نیکیاں لکھن والے تو حرکت کرنی کوئی نہیں تو نیکی لکھنی کوئی نہیں بلکہ تیری ڈیوٹی دا سٹاپ ایک گناہ کرن والے دا گناہ کھپے مونڈے والا فرشتہ پہ لکھ دائے پتہ اے چل گیا بندہ برائی کر دائے کہ کھپے مونڈے والا برائی لکھنا شروع کر دیندہ ہے نیکی لکھنا والا خاموشیوں کے بہ جاندہ ہے لیکن حضرات گرامی جدو بندہ نیکی کر دائے تے نیکی لکھن والا فرشتہ نیکیاں لکھنا شروع کر دیندہ ہے تے برائیاں لکھن والا فرشتہ رک جاندہ ہے ڈیوٹی بھی رک جاندی ہے میں سوال کرنا تو آڈے توسل دینال علامہ صاحب تے مسند اسٹیج علماء دی بوسات دینال دعا کر دیو یا رب دی بارگاہ اے سوال کرنا اللہ سونے آنکھوں نا سبحان اللہ او یار قسم توڑ دیو آنکھوں نا سبحان اللہ میں کیا اللہ دے سونے محبوبہ میں تواڈا فرمان بھی انہاں لوگاں دے دامن وچ رکھنا چاہنا انہاں لوگاں نوں میں آکھیں آکھو سبحان اللہ انہاں نوں آکھیں آکھو نا سبحان اللہ اے گنبد خضرا دے مالک نبی جی انہاں سبحان اللہ کھن والیاں نوں میرے رب نے دینا کی انہاں نوں ملنا کی فرمایا جڑا جس مقام تے بہ کے محفل سجا کے یا کلیاں بہ کے رب دی پاکی بیان کرے گا آکھے گا اللہ تو پاک تے رب سونا انہوں سبحان اللہ آکھن والے نو اپنی رحمت دینا گناہاں تو پاک صاف کر چھڑے گا میں کیا یارو نبی دے غلاموں اگر سبحان اللہ میں تے تسی آکھیے تے گناہاں تو پاک ہو جاواں تے جس بابا رحم علی صاحب دے سالے ثواب واسطے ایک سال گزر گیا ہے چودھری افغان صاحب تے عابد صاحب نے اپنے بابا جی دی قبر دے اتے پورا سال بلا ناگا حفاظ کرام نو بٹھا کے جدوں دا پردہ کیتا ہے اج تک انہاں نے دن رات اپنے ابا حضور دی اپنے بابا جان دی قبر دے حفاظ کرام بٹھا کے رب دے قرآن دی تلاوت کروائی ہے دن چڑھدا سی انہاں دی ابا حضور دی قبر دے قرآن دیاں آوازاں ہوندیاں سی تے جدوں رات آ جاندی سی سورج ڈوب جاندا سی انہاں حافظ قرآن حفاظ کرام نے اور رات بھی انہاں دے بابا جی دی قبر تے قرآن دی تلاوت نال آغاز کیتا ہے میں کیا چودھری صاحب تانوں مبارکاں نے نہیں مینوں اے بھی آکھن دیو بابا رحم علی صاحب تانوں مبارکاں نے کنیاں مقدرہ والی روح کنیاں نصیباں والی روح ایک سال منہ دے نال آکھنا آسان ہے لیکن میں حفاظ کرام صابر صاحب دے نال دے ساتھی انہاں نوں بھی مبارکباد پیش کرنا وا بڑی
بڑی جرت والی بات ہے، ہمت والی بات ہے۔ 1 سال گزر گیا ہے، انہاں دیاں بلا ناگا راتاں بھی گزریاں نے، دن بھی گزرے نے، دنیا داری دے نہیں بلکہ رب دے ذکر دے نال گزریاں نے۔ محسوس نہ کرو کہ کڑی کڑی آدھنے سبحان اللہ سبحان اللہ، وہ میں کہا چلے اسی دنیا دے معاملات نو چھڑ کے رب دے ذکر دے بیڑے وچ آ گئے ہیں، تے اگر خالی جھولیاں لے کے آئے تو کم از کم رحمت خدا بندے نال مالا مال ہو کے تے جانا چاہیے۔ حضرات گرامی اور روحاں بڑیاں نصیباں والیاں ہوندیاں نے جڑے دنیا تو ٹر جاندے نے تے زندہ انہاں نو یاداں کر کر کے یاداں منا منا کے سالے ثواب کردے نے۔ میں کیا عقل دیاں نے تینوں تیریاں روحاں مبارک نے، تینوں تیرا عقیدہ مبارک ہے، لیکن سانو اپنے مقدر تے ناز، سانو اپنے سچے تے سچے عقیدے تے مانے، ساڈے جڑے دنیا تو ٹر گئے نے وہ مر کے مٹی نہیں ہوئے بلکہ جدوں انہاں نو یاد کیتا جاندا ہے تے انہاں دیاں روحاں اسالے ثواب دے تحفے لے کے تے رب دی بارگاہ دے اندر خوشیاں مناندیاں نے۔ کرامن کاتبین، اے جناب والا فرشتہ نیکیاں لکھن والا خاموش ہے، برائیاں لکھن والا برائیاں بیاں لکھ دائے، جدو جناب والا نیکی لکھن والا نیکیاں لکھ دائے تے برائیاں لکھن والا فرشتہ خاموش ہے۔ اللہ سونے تیری بارگاہ دے اندر سوال کرنے کوئی انجدہ بھی پھیلا ہوندائی، اللہ سونے کوئی انجدہ بھی ٹائم ہوندائی، جدو یہ نیکیاں لکھن والا فرشتہ ہو بھی حرکت کردہ ہوئے، برائیاں لکھن والا فرشتہ بھی حرکت اندر ہوندائی، یعنی نیکیاں لکھن والے دی قلم بھی چلتی ہوئے تے برائیاں لکھن والے دی بھی قلم پیچھے پیچھے ٹردی ہوئے نا۔ جواب آیا ہاں ایک میرا جانی نبی ہے، امام الانبیاء نبیاں دا سردار نبی ہے، وہ دعا دے چہرے دے مالک نبی دی شان ہے، وہ دعا دے چہرے والے نبی دی شان ہے، علم نشرہ دے سینے والے نبی دی شان ہے، ید اللہ دے گورے گورے ہتھاں دے مالک نبی دی شان ہے۔ فرمایا جدو میرے کملی والے دی ذات دے درود و سلام پڑھیا جاندہ ہے تے اے دو میں فرشتے حرکت دے اندر آ جاندے ہیں، مولا کی کرتے ہیں، فرمایا نیکیاں لکھن والا نیکیاں لکھدا جاندہ ہے تے برائیاں لکھن والا برائیاں مٹانا شروع کر دیندے۔ ایک واحد ذات ہے، ایک واحد ذات ہے جدا نام محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے، ایک آمنہ دلال ہے۔ فرمایا جدا کوئی ذات ہے درود و سلام پڑھیا جائے تے دوویں فرشتے حرکت دے اندر آ جاندے نے، نیکیاں والا نیکیاں لکھنا شروع کر دیندا ہے تے برائیاں لکھن والا برائیاں لکھدا نہیں بلکہ برائیاں مٹانا شروع کر دیندا ہے تے اللہ پاک درجات نو اپنے فضل تے اپنے کرم دے نال درجات نو بلندیاں عطا فرما چھڑ دائے۔ حضرات گرامی رب دا قرآن پڑھے آئے، وقت اجازت نہیں دے رہا، میرے تو سینئر علماء تشریف فرمانے رب دے قرآن دے وچ دو آیتاں پڑھیاں نے، ایک آیت پڑھیے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،